اللہ دے قرآن دے وچوں جڑی آیا مقدسہ پڑھی ہے نا الاخلا، یہ الاخلا خلیل دی جمع ہے۔ خلیل عربی زبان کے اندر بیلی نو آدن، دوست نو آدن، سجن نو آدن۔ جویں اللہ پاک نے سونے ابراہیم نو اپنا دوست بنایا، کلمہ بھی عطا فرمایا کہ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ۔ تو الاخلا خلیل دی جمع ہے، عربی زبان وچ بیلی دوست نو آدن۔ اللہ فرمائندا جڑے تواڈے دنیا دے دوست ہیں نا، بیلی ہیں، سجن ہیں، یوم اذن جدل قیامت دا دہاڑا ہو سی نا، بعضهم لبعض عدو، یہ دشمن بن ویسن، یہ تانوں پہچانن تو انکار کر دے سن۔ او بھائی فلاں محلہ، فلاں گلی، فلاں شہر، فلاں علاقہ، تیرا میرا اٹھیونا بونا چلنا پھرنا کھاونا پیونا اکٹھا ہوندا ہی، او بھائی میں تینوں نہیں جاندا، تیرا میرا کوئی تعلق نہیں، یہ ایک دوے نو پہچانن تو انکار کر دے سن۔ اساں عرض کیتی یا اللہ یہ ساریاں سنگتاں ٹوٹ وئی سن، سارے تعلق مٹ وئی سن۔ او دا جواب اللہ نے قرآن وچ دتا ہے۔ خالق کائنات نے اپنی لا ریب اور بے عیب کتاب کے اندر اعلان فرمایا، سونے رب نے اپنی لا ریب اور بے عیب سونے قرآن کے اندر فرمایا الاخلاء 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 یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ قرآن پڑھیا مزہ نہیں آیا، ذرا اچھی آنکھو سبحان اللہ۔ میں ہر محفل وچ پڑھدا رہ جانا اے قرآن ہی نورانی شیشہ، تو کسے کن پڑھیا کسے کن پڑھیا اے قرآن نورانی شیشہ، کسے کنج پڑھیا کسے کنج پڑھیا، کسے رات پڑھیا کسے دن پڑھیا، کسے عین پڑھیا کسے غین پڑھیا، ان کوئی نہیں پڑھ سکیا سردار سویا او جیوے میں سے دے سخی حسین۔ عظمت تو ذرا دیکھو پنج تن کے گھرانے کی، عظمت تو ذرا دیکھو پنج تن کے گھرانے کی، سرنے سے ہے پھر بھی قرآن سناتے ہیں۔ جے کربل والی نگری دے وچ تے نہ چن بطول دا چڑھدا، پاک خدا تے پاک نبی دی اج کون شناخت کردا، جے بیعت حسین یزید دی کرنا تے ودھ ویندا زور کفر دا، ہن لکھ احسان حسین دے یارو ودا ہر کوئی کلمہ پڑھے۔ محفل کر رہے ہیں، قرآن سن رہے ہیں، نعتاں سن رہے ہیں، علماء دے خطابات سن رہے ہیں، یہ میرے حسین دی قربانی دا سکھا۔ اگر بیعت ہو جاوے ہاں ہر پاسے یزیدیت ہو گیا، اج اساں آزادی نال اللہ رسول دا تے اللہ دے ولیاں دا ذکر کر رہے ہیں، میرے حسین دی قربانی دا صدقہ ہے۔ نعرہ حیدری، نبی پاک علیہ السلام دے غلامو جدن بھی قرآن پڑھیا جاوے ذرا بولیا کرو، واڈا ساڈا قرآن تے کچھ نہیں لگا، لیکن اس نبی سونے دا سارا کنبہ قربان ہو گیا ہے۔ میں دوبارہ قرآن پڑھنا سارد کیتی، یا اللہ یہ ساریاں سنگتاں ٹرٹ ویسن۔ اللہ نے قرآن وچ جواب دیتا، فرمایا الاخلاء
الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. ساریاں سنگتاں ٹوٹ ویسے لیکن الا المتقین جڑے متقین ہو گئے. میں دسو جڑے اے اللہ دے ولی سنتے پہ بازار متقی ہیں یا کوئی نہ متقی پرہیزگار ہے یا کوئی نہ. اے اللہ قرآن وچ فرما رہا ہے انہاں لوگاں دی سنگتاں تانوں دنیا دی فائدہ دے سن قبر وچ فائدہ دے سن حشر دے میدان وچ. او جی حضرت صاحب وہ تو فوت ہو گئے. علماء بیٹھن ذرا پوچھو ان برکت الصالحین جاریۃ بعد مماتہم کما کان فی حیاتہم. اللہ والیاں دی جڑیاں برکتاں ہوندیاں نا جویں انہاں دی زندگی وچ جاری تے ساری رہندیاں انہاں دے وصال کر جاون دے بعد بھی اسی طرح جاری اور ساری رہندیاں. یہ اللہ والیاں دی برکتاں ختم نہیں ہوندیاں مکدیاں نہیں بلکہ انہاں دے ٹر جاون دے بعد دنیا تو زہری وصال کر جاون دے بعد بھی اللہ والیاں دی برکتاں جاری رہندیاں. اور میرے نبی پاک علیہ السلام دے غلامو ذرا توجہ فرماؤ. فرمایا اذا کان یوم القیامہ جدن قیامت دا دن ہومنے پل صراط تو گزر ہومنے رب العالمین نے سورۃ یاسین شریف اعلان کیتا. اللہ نے فرمایا وامتازوا اليوم ایھا المجرمون الگ ہو جاؤ گناہگار الگ نیکوکار الگ سیاہکار بد کردار الگ. جنتی جنت پل صراط تو دوزخی گزر کے اگا جا رہے ہو سن جڑے دوزخی ہو سن او تلے پل صراط تو تلے جہنم دے اندر گر جا سن. جڑے جنتی ہو سن او پل صراط تو اگا گزر کے چلے جا سن. کچھ لوگ ایسے ہو سن جڑے پل صراط تو گزر رہے ہو سن انہاں دی نظر تلے جہنم دے اندر پنسی. اللہ دی بارگاہ دے وچ عرض کرے سن یا اللہ تیری جہنم دے اندر کچھ ایسے بندے جل رہے ہیں کچھ ایسے لوگ جل رہے ہیں. اللہ فرمائے سی کیڑے لوگ جل رہے ہیں. عرض کرے سن قانون یصلون معنا ویصومون معنا ویحجون معنا ویعملون معنا. یا اللہ قالوا یصلون معنا یا اللہ انہاں نمازاں ساڈے نال پڑھی. ہائے بولو انہاں نمازاں تساں دیو جی نماز ہی پڑھنی ہے جے پیچھے مرضی پڑھ لویے ہرگز نہیں. اللہ اے نہ آکھو بجے دے پیچھے مرضی نمازاں پڑھ لویے نا نیک بندے جنہاں دے سینے وچ عشق مصطفیٰ دی شمع روشن. قالوا یصلون معنا یا اللہ نمازاں ساڈے نال جنہاں نمازاں پڑھیاں حضور قبلہ پیر سید جلال الدین بخاری رحمت اللہ علیہ دے پیچھے جنہاں نمازاں پڑھیاں حضور قبلہ پیر سید غلام مصطفیٰ شاہ صاحب رحمت اللہ علیہ دے پیچھے جنہاں نے نمازاں پڑھیاں بابا فرید دے پیچھے جنہاں نے نمازاں پڑھیاں داتا علی حجویری جنہاں نمازاں پڑھیاں ڈیزل ڈیزل ہی کوئی نہیں لیتا او بھائی ہر کسی کے پیچھے نماز نہیں. ہر مدرسے میں بچہ نہ داخل کرواؤ. اے نہیں کہ جی مدرسے ہی ہیں جنہاں دے بڑے مدرسے تے بڑیاں پڑھائیاں پڑھا کے تے آؤ تے بچہ گھر آوے تے آکھے بھائی جنازے دے بعد دعا بھی نہیں منگنی ختم ہی نہیں پڑھنا کسی شے دی لوڑ ہی نہیں فلانی شے بھی حرام ہے فلانی شے بھی حرام ہے فلانی شے بھی حرام ہے. او بھائی پڑھایا تا ہائی کہ ٹر ویسا ہے دنیا تو ویسا ہے تے پیچھے کھلو کے دعاواں منگسی او بدعت تے شرک دے فتوی لائی کھلوتا ہوئے بندے بچہ پڑھاونا ہے اس مدرسے دے اندر پڑھا جتھے صحابہ دی محبت بھی سکھائی جاوے محمد دی آل دی محبت بھی سکھائی جاوے اللہ دے ولیاں دی محبت. تو بھئی ایسا کیوں ذکر کرنے ترے دہاڑے ہو گئے عرس ہو رہے ہیں ہر سال عرس ہوندا ہے کیوں وجہ کیا ہے؟ میاں اگر ولیاں دی شان بیان کرنا اللہ دی شان گھٹے آ نا تو اللہ کبھی بھی قرآن وچ ولیاں دی شان بیان نہ کرے. ذرا قرآن پڑھ کے دیکھو یہ ساڈا مسلک اور مذہب اور عقیدہ ہے بناوٹی نہیں اللہ دا قرآن محمد دا فرمان ہے. جگہ جگہ تے اللہ نے ولیاں دی عظمت بیان کیتی ہے
کسی جگہ تے اللہ نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. کسی جگہ تے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. سنگت اور صحبت کا حکم اللہ خود دے رہا ہے. عام تعلق بڑا ہی نہ لوگوں عرفان امام سخی سلطان العارفین سلطان باہو نے سانو سبق دیتا. فرمایا نون لال کو سنگی سنگی نہ کریے اتے خود مداغ نہ لائے. تم نے کبھی تربوز نہ بڑھے پہلے بولے میں ہے وقت بعد بولے میں ہے نا اور الفاظ واپس لیتے ہیں معافی مانگنے یا غلطی ہو کلر پہلے تولیا ہے پھر بولے. تم نے کبھی تربوز اللہ تعالی لے جاوے مکے اونچی اونچی اکھوا لے ایتھوں پاکستان وچوں پل دبا تو دربار جلال الدین بخاری رحمت اللہ علیہ تو بستی ملوک کی چوں کوئی تم میں لے جاؤ بھی مکے ون کے تربوز بن سکتے جڑے ایتھوں تم میں ہیں اوتھے بھی ہو تم میں جڑے دین وچ تم میں بڑے ودے یہ تمہیں سمجھ نہیں آئی. یہ جتنے مرضی بسترے چا لین جتنی مرضی بستیاں پھیر لین جتنے مرضی چلے کر لین جتنا مرضی عبادت کر لین اے کبھی تربوز نہیں ہو سکدے. اے تمے دے تمے راسن کیونکہ عارفاں دا امام فرما گیا تمے کبھی تربوز نہ بن دے تے بھاوے توڑ مکیل. سن سکتے ہیں نہ دیکھ سکتے ہیں اتنا بدبختہ نے قرآن پاک کے غلط ترجمے کر کے بتاں والی آیات کو اللہ دے ولیاں نے فرمایا اے ظالمو باطل میرے کچھ نہیں کر سکتے. اے اللہ دے ولی ہیں جڑے اللہ دی دتی ہوئی طاقت نال سب کچھ کر سکتے نہ امیراں دے نہ وزیراں دے تے ڈیوے بل دے صدا انشاءاللہ ڈیوے قیامت تک بل دے.